اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون. وقال الله عز وجل في موضع آخر إن هو إلا ذكر للعالمين. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. تعریفات، تسبیحات، مطہر، مقدس، معلی کلمات اللہ احکم الحاکمین، ارحم الراحمین، مالک الملک، ذو الجلال والاکرام، احسن الخالقین، احکم الحاکمین دی ذات عالیہ دے واسطے بے شمار ان گن لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، امام الحرمین، سید الثقلین، کل کائنات تاجدار، آقائے نامدار جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے واجب الاحترام سامعین محترم، اللہ پاک دی پاک کلام دے وچوں مسنون خطبہ دے اندر دو آیات مقدسات دی تلاوت ہوئی ہے۔ مولا کریم بر وقت احباب دی تشریف آوری اور جو کچھ سنیا جائے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اسلام اللہ دے ہاں پسندیدہ دین ہے اور اے دی حقانیت، اسلام دی صداقت، اس دا وقار اور اس دی سربلندی، دین اسلام دی وسعت اور عروج، اے کائنات دے رب دا وعدہ ہے۔ ان الدین عند اللہ الاسلام، فرمایا تواڈے رب دے ہاں اگر کوئی منتخب پسندیدہ اور چنیدہ دین تے او دین اسلام ہے، اور اسلام پوری دنیا تے غالب ہون واسطے آیا ہے، اور اس دی بلندی دا اور اس دے غالب ہون دا وعدہ رحمان نے فرمایا ہے، اور اس دین اسلام دے ذریعے اللہ نے اقوام عالم نو بڑا رتبہ اور مقام عطا فرمایا ہے۔ فرمایا وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ، جو شخص دین اسلام تو ہٹ کے دین اسلام تو سوا اور کوئی رستہ اختیار کرے گا، فَلَن يُقْبَلَ مِنْهُ، او دا کوئی عمل بھی اللہ دے ہاں مقبول نہیں ہوئے گا۔ اور اس اسلام دی سر بلندی، عروج اور وسعت تو عالم کفر آج بھی پریشان مضطرب غم زدہ، اور ماضی دے اندر بھی اسلام تو بڑا ہی خوف زدہ سی۔ روز اول تو دشمنان اسلام، اعدائے دین اور دشمنان رسالت اور اعدائے اصحاب محمد صلی اللہ علیہ وسلم اور اس اللہ دی برہان نو، رب دے قرآن نو مٹان والے، اے دی دعوتوں لرزاں و ترساں ہونے والے عالم کفر
اسلام دی وسعت تو بڑا خائف ہے اور اسلام نو کمزور کرن واسطے اسلام دی وسعت نو روکن واسطے روز اول تو عالم کفر ایک مضبوط قوت اتحاد اختیار کر کے اسلام دا رستہ روکنا چاہندا ہے، دعوت قرآن نو مٹانا چاہندا ہے اور اسلام دے عروج نو روکنا چاہندا ہے۔ کتے او نبی کریم علیہ التحیت و تسلیم دی ذات مقدسہ دے بارے اہل ایمان دے جذبات نو مجروح کردا ہے، کتے او نفوس قدسیہ دی شان اقدس دے اندر اہانت کر کے اہل ایمان نو تکلیف پہنچاندا ہے، اور کتے ختم نبوت دے عظیم عقیدے تے ڈاکہ زنی کردا ہے اور قرآن دے پڑھن والیاں نو پڑھان والیاں نو سینے سجان والیاں نو اور اس دے محبان نو دیکھ کے اس ظالم نو بڑی تکلیف پہنچ دیئے۔ او قرآن دی اہانت اور قرآن مقدس دی توہین کردا ہے کہ اے دی وسعت اشاعت اور اے دی ترویج و تبلیغ دے اندر ایک کیل گاڑ دیتا جائے اور مسلمانہ دے اندر فتنہ بپا کر دیتا جائے۔ اہل ایمان محب قرآن سویڈن دے اندر ہونے والے اس واقعے تو بڑا ہی غم زدہ نے اور بڑے ہی تکلیف دے اندر مبتلا نے کہ جنہ آدائے اسلام نے سرے بازار اس قرآن مقدس نو نظر آتش کرنا چاہیا اور انہوں نے رب دی زمین تے نیلے آسمان دے تلے اس قرآن مبین نو جلایا اور امت مسلمانوں گہرے دکھ اور مصیبت دے اندر دو چار فرمایا۔ اور آج دے اس خطبہ دے ذریعے آج دے اس پیغام دے ذریعے آج دے اس دن دے ذریعے اسی اپنی قرآن دے نال دین اسلام دے نال محبت نو مزید اجاگر کرنا چاہنے ہیں اور قرآن اس بات دا اعلان کر رہا ہے جدوں تو آڈے تے ظلم ہوئے ستائے جاؤ پریشان کیتے جاؤ اور توانو دنیا دے اندر تکلیف پہنچے تو تسی مدد کدے تو منگنی ہے اور ظلم دے خلاف آواز اٹھانا اے مرد مومن دی نشانی ہے۔ کائنات دے اندر اس تو بڑا اور کیڑا ظلم ہو سکتا ہے
کہ آسمانی تحفہ نو او تحفہ جنوں نازل کرنے والا رب العالمین اور جدے تے ایک قرآن آیا او رحمت للعالمین اور جیڑا آسمانہ دیاں بلندیاں تو لے کے آیا او روح الامین اور اسی اس کتاب دی وجہ تو ساری امت چوں بہترین تے اس واسطے اسی ہر چیز برداشت کر سکنے ہاں، بھوک افلاس برداشت ہو سکتی ہے، فقر و فاقے برداشت ہو سکتے نے، دنیا دیاں مختلف آزمائشاں اے سانو برداشت ہو سکدیاں نے، لیکن دین اسلام دی رب دے قرآن دی پیغمبر سلطان دی اہانت اساں برداشت کر سکدے؟ اچھی بولو، برداشت کر سکدے؟ اے ساڈا ایمان ہے اور اے ہوئی ساڈے کول سرمایہ ہے۔ تو احباب گرامی، میں جو بات عرض کرنا چاہنا، فتنیاں دے اس دور دے اندر کتے نوجوانہ دے اندر بے حیائی دے ایونٹس نو فروغ دیتا جا رہا ہے، اور کتے معاشرے دے اندر گمراہیو بے راہ روی دا سامان مہیا کر کے رب دے قرآن تو دور کیتا جا رہا ہے، اور اہل ایمان، اہل توحید اس رب دی زمین تے جدوں تک سچے ایمان والے زندہ نے، سچے دین والے زندہ نے، علماء حق زندہ نے، مساجد دے اندر، مدارس دے اندر، اسمبلیاں دے اندر، چوکاں چرستیاں دے اندر، تحریراں تے تقریراں دے اندر انشاءاللہ اسی نبی مہربان دی ذات دا بھی اور رب دے قرآن دا بھی دفاع کر دیاں رواں گے انشاءاللہ۔ آج کوئی ساڈے محبوب رشتے نو گالی دے، اسی برداشت نہیں کر دے، اینٹ دا جواب پتھر دے نال دیتا جاندا ہے، اور اس شخص دی قوت نو للکاریا جاندا ہے، والدین دی محبت دے اندر، بہن بھائیاں دی محبت دے اندر، اولاد دی محبت دے اندر اسی تعاقب کرن لئی، بدلہ لین لئی، آواز اٹھان لئی کوشاں ہونے ہاں۔ تو احباب گرامی، اے قرآن والا، پیغمبر اسلام والا، نبی ذیشان والا رشتہ کائنات دے سارے رشتیاں چوں آلہ ہے، سب رشتیاں چوں مقدس و مقرب ہے۔ اس واسطے فتنیاں دے اس دور دے اندر آئیے اپنے دشمن دی شناخت کیجئے اور علماء اسلام دی آواز تے لبیک کہیے، اور دین اسلام واسطے اپنا وقت کیا، اپنا مال کیا،
اور دنیا دے اندر اپنی خواہشات کیا اسیں اس دین دی آبیاری واسطے، دفاع قرآن واسطے، حرمت رسول واسطے اسی انشاءاللہ اپنی جان دا، آخری سانس تے خون دا، آخری قطرہ بہان واسطے بھی تیار ہوواں گے انشاءاللہ۔ اس واسطے میں تسا احباب دے سامنے اپنے جذبات دا اظہار کر رہے ہیں کہ حالیہ دنوں دے اندر تسی سوشل میڈیا تے ویکھیا، اخبارات دے اندر پڑھیا، ٹیلی ویژن تے ویکھیا کہ سویڈن دے اندر اور ہالینڈ دے اندر قرآن پاک نو، اس مقدس کتاب نو سرے بازار جلایا گیا، اور وہ لوگ جنہاں نے اس کلام مقدس دی اہانت تے ظالمانو نہ روکیا، آواز نہ اٹھائی، اور اونا سرپرستی کیتی، کائنات دے رب نے اونا سارے انو ظلم دے اندر برابر دا شریک ٹھہرایا ہے۔ آج جی میں ایک ویڈیو دیکھ رہے ہیں کہ ایک بدبخت نے، دشمن اسلام نے اور رب دے قرآن دے نال نفرت دے بھرے اس ظالم و بدبخت نے سرے بازار قرآن دے اور آپ نو پھاڑیا اور زمین بوس کرنا چاہیا، اور لوگاں دے قدماں دے اندر قرآن دے اور آق نو پھینکیا۔ احباب گرامی، آئے روز تسی ویندے ہو معاذ اللہ، العیاذ باللہ، اس قرآن مقدس نو تے سینے دے نال لانا چاہی دا سی، اور اینو اکھیاں دا تاج بنانا چاہی دا سی، لیکن آج دشمنان اے جسارت کر رہے نے، اے جرت کر رہے نے کہ اس قرآن دی اہانت کتے اس مقدس کلام نو جلا کے کر رہے نے، کتے فحش پارٹیاں دے اندر قرآن دے اور آق نو پھاڑ کے اہانت کر رہے نے، کتے معاذ اللہ اس قرآن دے اور آق نو ٹشو پیپر دے طور تے استعمال کر کے اہل ایمان دے جذبات نو مجروح کر رہے نے، اور کتے قرآن دے بارے ہرزہ سرائی کر کے اے دے معنی دے اندر تبدیلی کر کے لوگاں خرافات پیدا کر رہے نے، اے فتنے بڑے تیزی دے نال بڑھ رہے نے۔ اس واسطے آئیے او اپنے کفر چ مضبوط ہو رہے نے، تسی رب دے قرآن دی محبت چ مضبوط ہو جاؤ۔ کیوں جی بات ٹھیک ہے نا؟ جدوں اسی رب دے قرآن دی محبت مضبوط ہوواں گے تے کافران دے ایوان لرز جان گے، اونا دی قوت کمزور ہو جائے گی، اور اسلام نو اللہ پوری دنیا تے غالب فرما دے گا۔ آئیے میرے بھائی، اللہ دے قرآن دیاں آیات تے غور کرنا۔ اللہ رب العالمین نے فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اج دا کافر چاہندا ہے، بدبخت چاہندا ہے،
ہالینڈ دے اندر رہن والا، سویڈن دا باسی، قرآن دا دشمن، میرے پاک نبی دی عزت تے کیچڑ اچھالنے والا، او چاہندا ہے قرآن دی دعوت نو روک دیتا جائے، قرآن نو مٹا دیتا جائے، دین اسلام دے اندر میرے بھائی لوکاں نو فتنے دے اندر مبتلا کر دیتا جائے۔ میرے رب دا کی وعدہ ہے، اللہ فرماندے نے کافر چاہندا ہے، دشمن چاہندا ہے کہ اللہ دے نور نو، اللہ دے دین نو مٹا دیتا جائے، کمزور کر دیتا جائے۔ اللہ فرماندے نے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم، اے اپنے منہ دیاں پھونکاں دے نال رب دے نور نو، میرے اللہ دے چراغ نو، رب دی برہان نو، اللہ دی کتاب قرآن نو مٹانا چاندے نے، میرے پاک نبی دی ختم نبوت کیچڑ اچھال دے نے، میرے پاک نبی دے دین نو مٹانا چاندے نے۔ اللہ فرماندے نے ایمان والو تہاڈا رب کی کہندا ہے، میرا رب ایمان والے انو بشارت سنا رہا ہے۔ اللہ فرماندے نے واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اللہ فرماندے نے اے سارے دشمنان مل جان، اے سارے آدائے دین کٹھے ہو جان، ہالینڈ دے بدبخت بھی آ جان، سویڈن دے اندر قرآن نو جلانے والے بھی آ جان، اللہ اکبر اللہ، اور انہاں دی پشت پناہی کرنے والے جتنے بھی ممالک نے، جتنے بھی مغربی ممالک نے، اسلام دے دشمنان، اے سارے دے سارے مل جان، مضبوط قوت طاقت بھی بن جان۔ اللہ فرماندے نے میں اپنے نور نو، اپنے دین نو، اس روشن چراغ نو باقی رکھنا ہے، انہیں چمک دیاں ہی رہنا ہے، پاویں کافراں نو ایک گل چنگی نہ لگے۔ اللہ فرماندے نے اے قرآن قیامت تک چمکدا دمکدا رہے گا۔ مٹان والے آئے، مٹ گئے، مٹتے ہیں اور مٹ جائیں گے آدھا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ کیوں جی اس دین نو کوئی مٹا سکیا؟ میرے وال تکو ذرا، میرے وال، اس قرآن دی دعوت نو کوئی روک سکیا؟ اس دین دی دعوت نو کوئی دولتاں خرچ کر کے، کوئی خزانے خرچ کر کے، کوئی پوری دنیا دی حکمرانی خرید کے بھی چاہے نہ رب دے قرآن نو مٹا سکتا ہے، نہ پیغمبر ذیشان دی عزت نو مٹا سکتا ہے، کیونکہ اے دوویں آسمانی تحفے نے، قیامت قائم ہوئے گی، دنیا مٹ جائے گی، نبیاں دے سلطان دا بھی ذکر بلند ہوندا رہے گا تے قرآن دا چرچا بھی ہوندا رہے گا۔ آئیے میرے بھائی، میں بڑی محبت دے نال عرض کرنا چاہنا، اللہ رب العالمین نے فرمایا تساں کی کرنا ہے ایمان والو۔ اللہ رب العالمین نے فرمایا جدوں فتنیاں دا دور ہوئے، جدوں میرے بھائی معاشرے دے اندر اسلام دی حقانیتوں اور میرے بھائی اسلام دی وسعتوں لوگ معاشرے دے اندر فتنے پیدا کر دین، اللہ رب العالمین نے فرمایا وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ وَيَكُونُ الدِّينُ كُلُّهُ لِلَّهِ۔ اللہ فرماندے نے ایمان والو تساں لڑنا ہے، تساں اللہ دے دین واسطے لڑنا ہے، قتال کرنا ہے، فتنیاں دے خلاف اللہ فرماندے نے تساں لڑنا ہے۔ بولو فتنیاں دے خلاف اساں، او اچھی بولو فتنیاں دے خلاف اساں، تو انو اجے لڑانا نہیں،
جدوں لڑن دا ویلا آیا انشاءاللہ ختم نبوت دے عقیدے واسطے صدیق و فاروق عثمان و حیدر امہات المومنین دے تحفظ تے نموس واسطے رب دے دین دی آبیاری واسطے انشاءاللہ ہر طرح دی قربانی دین واسطے کھڑے ہوواں گے انشاءاللہ۔ اور بولو وقت دیو گے اللہ دے دین واسطے، رب دے قرآن واسطے وقت دیو گے انشاءاللہ۔ تے میں تو آڑے تو وعدہ لینا ہے اس واسطے میرے بھائی، آئیے جدو دین اسلام دے واسطے وقت دی قربانی طلب کیتی جائے، او دو میرے بھائی قربانیاں دین والے نے کیویں وقت دیتا ہے۔ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ پہلے دن دیاں میرے بھائی بیوی دیاں محبتاں کس قدر نرالیاں ہندیاں نے۔ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی نوی نویلی دلہن دی محبت نو چھوڑیا، اپنیاں خوشیاں قربان کر کے وقت دیتا ہے میرے نبی دی چوکی داری واسطے دیتا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی پاک دے یاران نے وقت دی قربانی، مال دی قربانی، اہل دی قربانی، خواہشات دی قربانی میں پیش کیتی ہے۔ اللہ رب العالمین دا قرآن کی اعلان کردہ ہے وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ۔ اللہ فرماندے نے لڑو۔ اللہ جی کیوں لڑنا ہے، کنہ دنال لڑنا ہے؟ اے تھے میرے بھائی بیٹا باپ دنال لڑ رہے آئے، بھائی بھائی دنال لڑ رہے آئے، شگرد استاد دنال لڑ رہے آئے، محلے دار محلے والے نال لڑ رہے آئے، سیاستدان سیاستدانہ دنال لڑ رہے آئے۔ اللہ اکبر اللہ، اللہ لڑنا کی دنال ہے۔ اللہ فرماندے نے تساں تلوار اٹھانی ہے میرے واسطے، آواز اٹھانی ہے میرے واسطے، محبت کرنی ہے میرے واسطے، نفرت کرنی ہے میرے واسطے، سینہ تان کے کھڑے ہونا ہے میں رب دے دین دے واسطے۔ اور جدوں تو آڈا سارا کچھ میرے واسطے ہو جائے گا، میری رضا تو آڈے واسطے، میری خوشنودی تو آڈے واسطے، میری محبت تو آڈے واسطے، میں رب دی جنت تو آڈے واسطے، اے دنیا دی ہر نعمت میں تو آڈے تابع فرما دیاں گا۔ اس واسطے میرے بھائی اللہ دا قرآن اعلان کردہ ہے، فرمایا وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ وَيَكُونُ الدِّينُ كُلُّهُ لِلَّهِ۔ اللہ فرماندے نے تسی فتنیاں دے خلاف لڑنا ہے۔ جدوں دنیا دے اندر اہل کفار یہود و ہنود بدبخت فتنہ پیدا کرنا، جدوں فتنہ پھیلان، فتنے دا کی معنی ہے میرے پاک نبی دی عزت و حرمت کی چڑو چھالنا سب تو بڑا فتنہ ہے۔ جڑا بندہ کتاب مقدس دے بارے اہانت کرے ایک کائنات دا سب تو بڑا فتنہ ہے۔ جڑا اللہ دے بارے اہانت میرے بھائی توہین کرے اے بہت بڑا فتنہ ہے۔ اللہ فرماندے نے جڑا اسلام نو روکنا چاہے، اسلام دے ماننے والے دا راہ روکے، جڑا اللہ رب العالمین دے دین دے اندر رکاوٹ ڈالے، او میرے بھائی اسلام دے رستے نو روکے، مومنین نو تکلیف پہنچائے، اے فتنہ ہے۔ میرے بھائی بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا، اللہ فرماندے نے جدوں اے ہو جے فتنے ہون میرے پاک نبی دی ختم نبوت تے ڈاکے ڈالے جان، میرے پاک نبی دے صحاب تے ازواج دی عزت تے کیچڑ اچھالے آ جائے، جدوں سرے بازار قرآن نو جلایا جائے، اس قرآن دی اہانت کیتی جائے۔ اللہ فرماندے نے اے ہو جے فتنیاں نو جدوں ویکھو او دو تسی لڑنا ہے۔
اللہ جی کیویں لڑنا ہے؟ اللہ فرماندے نے فتنیاں دے خلاف تسی کھڑے ہو جاؤ، ارادہ تسی کر لو، جو بھی وسائل ہون، جو بھی قوت ہوئے، جو بھی تواڈے اندر طاقت ہے، اللہ فرماندے نے تسی فتنیاں دے خلاف کھڑے ہو جاؤ۔ اللہ فرماندے نے اونی دیر تک لڑو، اونی دیر تک دشمن دے خلاف آواز اٹھاؤ، اللہ فرماندے نے فتنہ دب جائے، فتنہ رک جائے۔ اللہ فرماندے نے اپنی ذات لی نہیں، نوٹ تے ووٹ واسطے نہیں، سرداریاں تے میرے بھائی دنیا دے اندر وزارتاں واسطے نہیں، بلکہ فتنے دے خاتمے واسطے، اللہ دی محبت واسطے لڑنا ہے۔ اللہ فرماندے نے جدوں تسی قتال واسطے، جہاد واسطے کھڑے ہو جاؤ گے، فتنے تب جان گے، اسلام دی حقانیت واضح ہو جائے گی تے دشمناں دی طاقت کمزور ہو جائے گی۔ اسلام نو اللہ مضبوطی اور غلبہ عطا فرمائے گا۔ اللہ جی جے اسی کمزور ہوئیے پھر کی کریے؟ اللہ جے اسی بڑھاپے چلے جائیے پھر کی کریے؟ اللہ جے موسم سردی دا ہوئے تے پھر کی کریے؟ اللہ جی جے ساڈے کول دولت نہ ہوئے پھر کی کریے؟ اللہ فرماندے نے وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ، فتنیاں دے خلاف ہر بندے نہیں لڑنا ہے، ہر بندے نہیں اپنے حصے دی قتال کرنی ہے۔ کیویں؟ اللہ فرماندے نے انفروا خفافا وثقالا وجاہدوا فی سبیل اللہ باموالکم وانفسکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ فرماندے نے کمزور ہو تاں بھی نکلو، اللہ فرماندے نے صحت مند توانا ہو تاں بھی نکلو، بوڑھے ہو تاں بھی نکلو، جوان ہو تاں بھی نکلو، بیمار ہو تاں بھی نکلو، جے سوار ہو تے سوار نکلو، جے پیدل ہو تے پیدل نکلو، جے میرے بھائی خزائیں تے تاں بھی نکلو، بہار تے تاں بھی نکلو، موسم گرمی دے تے تاں بھی نکلو، سردی دا موسم تے تاں بھی نکلو۔ اللہ جی کیوں نکلیے؟ فرمایا فتنیاں دے خاتمے واسطے، اس دنیا تے رب دے قانون واسطے، عزت اسلام واسطے، رب دے قرآن دی ناموس واسطے نکلو۔ اللہ فرماندے نے نکلنا تواڈا کام ہے، کھڑے ہونا تواڈا کام ہے، آواز اٹھانا تواڈا کام ہے، روز حشر لڑن والیاں چ کھڑا کر کے جنتاں دا وارث بنانا میں رب دا کام ہوئے گا۔ میرے پاک نبی دا صحابی ہے، اپنے قدماں تو معذور ہے، چلیا نہیں جاندا، لنگڑا کے چل دینے۔ اے میرے پاک نبی دا صحابی آیا، عرض کردہ ہے اللہ دے نبی، اینیاں بشارتاں سنیاں نے، اینیاں خوشخبریاں سنیاں نے، جڑے اللہ دے دین واسطے قربانیاں دین والے اینا اجرے، سونےو مینوں اجازت دیو، میں بھی جہاد دے اندر شریک ہونا ہے۔ کیوں بھی تسی بھی شریک ہونا ہے؟ تے آج میں تو انو جمعے تو بعد ایک گزارش کرنی ہے، امید ہے تسی حرمت قرآن واسطے جاؤ گے انشاءاللہ، اسلام آباد جانا پہ جاؤ گے، تے تو انو دین اسلام واسطے لاہور جانا پہ جاؤ گے، اور بولو میں کسی سیاسی پارٹی واسطے تو انو نہیں لے کے جانا چاہندہ، نہ میری دعوت کسی پارٹی واسطے، نہ کسی سیاسی لیڈر واسطے، اسی کھڑے ہوواں گے رب دے قرآن واسطے، اس دنیا تے محمد عربی دے دینو لہران واسطے انشاءاللہ۔ اور میرے بھائی میں سلام
سلام عقیدت پیش کرنا اللہ دی قسم میرے امیر نے حضرت علامہ ساجد میر حافظہ اللہ نے پورے ملک دے اندر آج علماء نو پیغام دیتا ہے ہر شہر دے اندر مظاہرے ہون گے ریلیاں ہون گیاں احتجاج ہوئے گا اور اے پیغام نو ریکارڈ کروایا جائے گا کہ اسی رب دے قرآن نو ماننے والے ہیں اور اسی رب دے قرآن دی مسجد کے اندر تلاوت سن کے خطبات جمعہ سن کے قرآن دی محبت دل دے اندر سما کے اپنے شہر دے مین چوک دے اندر احتجاج ریکارڈ کرواواں گے کہ اسی ہر دور دے اندر قرآن دے نال نبی ذیشان دے نال محبت رکھنے والے ہیں اور رب کعبہ دی قسم انج دے پروگرام واسطے نکلنا ایک قدم تسی نکلو گے اللہ تو انو ہر قدم دے بدلے جنت دے قریب فرما دے گا اس واسطے میرے بھائی آئیے بڑے پیار دے نال میں عرض کرنا چاہنا میرے نبی دا صحابی کہندا ہے اللہ دے نبی میں بھی مجاہدہ دے اندر حصہ لینا چاہنا میرے پاک نبی علیہ السلام مسکرائے ایک ایسا میرے پاک نبی نے جذبہ پیدا کر دیتا ہے ایک بی بی دا ایک کوئی بچہ ہے تے وہ بھی قربان کرن لئی تیار ہو گئی اللہ اکبر اللہ میرے پاک نبی دا معذور سے آبی ہے کہندہ ہے اللہ دے نبی میں چاہنا کہ میں لڑدیاں شہید ہو جاواں سونیوں ایک گل دسو کیا میں جدوں جنت جاواں گا اوتھے میرے عذر ختم ہو جان گے یا اوتھے بھی باقی رہیں گے میرے پاک نبی علیہ السلام نے تبسم فرمایا اے اپنے غلام دا جذبہ ویکھیا آپ علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین جنت دے اندر ایسیاں بہاراں عطا فرمان گے کہ اے میرا صحابی پرندیاں دے وانگ جنت دیاں سیراں کر دے ہون گے تے اڈاری مار کے جنت جان گے اے جے میرے بھائی رتبہ جڑے اللہ دے راستے دے اندر قربانیاں دین والے نے میرے بھائی ایمان کیویں دا ہونا چاہیدا ہے کون صدیق اکبر ہے اے کون میرے نبی دا یار غار ہے اے تاؤ صدیق اکبر ہے یارو جیڑا نبی نال رلیا کون میرے نبی دا صدیق ہے اللہ دی قسم غیرت ایمانی دا تذکرہ کرام امام کائنات جناب محمد پھر کہو صلی اللہ علیہ وسلم میرے نبی دا دیوانہ شمع رسالت دا پروانہ اے تاؤ صدیق اکبر ہے یارو جدی موڈ تے احمد چڑھیا ساری خلقت دے وچوں جنہیں پہلا کلمہ نبی جی دا پڑھیا روز حشر نو او شرمندہ ہو سی جیڑا نام صدیق تو سڑیا حقدار ہے او جنت دا بھائیو جنہیں لڑ صدیق دا پڑھیا کون صدیق عرض کرنا چاہنا میرے نبی دے صدیق نے ایک دن یہوداں دی مجلس دے اندر اہل یہود دی مجلس دے اندر قدم رنجاں فرمایا ہے اے یہودیاں دا ایک دنا آدمی یہود عالم احبار اے کہندا ہے اوے صدیق تو کیڑے اسلام دی پہ دعوت دینا ہے معاذ اللہ العیاذ باللہ اے نے قرآن دی آیت پڑھ کے اللہ دے قرآن دی توہین کیتی ہے اس یہود
یہودی نے قرآن دی آیت پڑھ کے قرآن دی بھی توہین کیتی ہے تے اللہ ذوالجلال دی بھی توہین کرنا چاہی. پتہ کی چلے اے یہودو ہنود کافر بدبخت آج جی نہیں اے میرے نبی دے دور دے اندر صحابہ دے دور دے اندر اولیاء دے دور دے اندر بھی گستاخی کر دے رہے. اے کہندا ہے تواڈے قرآن چ لکھے آئے اللہ آپ کہندے نے من ذلذی یقرض اللہ قرضا حسنا. اوے مسلماناں دا رب معاذ اللہ ثم معاذ اللہ فقیر ہو گیا ہے. اللہ اپنے مننے والیاں نو کہندے نے کہ مینوں تسی جناب مال دیو. اللہ آپ کہندے نے کہ مینوں قرضہ دیو. اے یہود کہندا ہے کہ تسی جناب اس رب دے مننے والے اس قرآن دے پڑھنے والے ہو. تواڈے قرآن چ لکھے ہیں اللہ قرضہ پیا منگدا ہے تے قرضہ معاذ اللہ او منگدا ہے جڑا آپ ماڑا ہوئے جن دے کول کچھ نہ ہوئے. حضرت صدیق اکبر اس امت دے سب تو زیادہ رحم دل آدمی سب تو زیادہ رقیق القلب میرے صدیق نے. پر جناب صدیق نے یہودیاں دے بھرے مجمع دے اندر ایک یہودی عالم نو جدوں اے الفاظ کہندیاں سنیا او قرآن دی توہین کردا ہے اللہ دی توہین کردا ہے. حضرت صدیق اکبر نے اس یہودی عالم دے منہ تے تماچا دے ماریا. اللہ دی قسم میرے صدیق دا ایمان کیسا ہے. جناب صدیق نے رب دے قرآن دی توہین برداشت نہیں کیتی. میرے نبی دے یار غار نے اللہ پاک دی توہین برداشت نہیں کیتی. ان دے تھپڑ رسید کر دیتا ہے زوردار تماچا دے ماریا. اللہ اکبر اللہ. اے سازشی ٹولا یہود کہن لگے اے صدیق دا ظلم ہے ساڈے کول آ کے سانو ہی مارے آئے. سنے آئے نبی بڑا ہی مہربان ہے انصاف دے فیصلے کرنے والا ہے. اے یہودیاں نے شکایتاں نبی پاک نو لا دتیاں نے اے جی تواڈا یار اج ساڈے تے ظلم کر گیا ہے اج سانو مندہ بول گیا ہے اج ساڈے عالم دے منہ تے تماچا مار گیا ہے. میرے پاک نبی نے جناب صدیق نو بلایا. آپ نے دونوں فریقین دی گفتگو سنی. اللہ اکبر اللہ. اے یہود جناب صدیق دے بارے جھوٹ بول دے نے. جناب صدیق کہندے نے اللہ دے نبی جی ان اللہ دے قرآن دی رب رحمان دی توہین کیتی ہے تے میرے ایمان نے گوارا نہیں کیتا. اوے جے میرے صدیق دے ایمان نے گوارا نہیں کیتا تے مسلمانہ تو قرآن دی توہین کیویں گوارا کرنا ہے. اوے میرے بھائی تو بھی قرآن دے نال محبت کر. سود چھڑ دے قرآن کہندا ہے رب دے نال جنگے. قطع رحمیاں چھوڑ دے قرآن دی توہین میرے بھائی نہ کریا کر. اس قرآن نو میرے بھائی اپنے سینے تے دل دیاں تختیاں تے نوٹ کر لے. اللہ اکبر اللہ. میرے پاک نبی نے دونوں فریقین دی گل سنی. یہودی کہندے نے اساں تے گل کئی کوئی نہیں اسی اللہ دے بارے کیویں کہہ سکنے ہاں کہ رب معاذ اللہ قرضے منگ رہے ہیں تے رب کمزور ہو گیا ہے. اللہ اکبر اللہ. اے یہودیاں دے سارے چرب زبان بندے جناب صدیق اکبر تے جھوٹ پہ باندھ رہے نے. اللہ اکبر اللہ. کون صدیق ہے؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ہوئے میرے صدیق گواہ پیش کرو. گواہ تو انو دینا ہوئے گا. اے تو آڑے تے جھوٹ دے الزامات لگا رہے نے. عرشاں تو آواز ہوں دیئے رب رحمان نے اعلان فرمایا. اللہ فرمان دینے اے میرے نبی جلدی نہ کرے آجے. اے صدیق دنیا تے بھی تو آڈا رفیق آخرت دے اندر بھی تو آڈا رفیق. میں رب کہنا اے یہودی جھوٹے نے. میرا صدیق کل بھی صدیق سی آج بھی صدیق ہے. اللہ اکبر اللہ. اللہ فرمان دینے قد سمی اللہ قول اللہ
الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اللہ فرماندے نے اور کسے نے نہیں سنیا صدیق دے بارے جو انہاں الزامات لگائے میرا ابو بکر سچا ہے. انہاں یہودیاں نے سازشاں کیتیاں نے. اللہ آپ کہندے نے یہودیاں نے آکھیا کہ رب معاذ اللہ فقیر ہے اور اسی غنیاں. رب قرضیاں دا مطالبہ کردا ہے. اللہ پاک نے یہودیاں دی سازش نو بے نقاب کر کے میرے نبی دے صدیق دی گواہی دے دیتی ہے. ایک کون صدیق ہے جدی صداقت دے بارے حرف آئے قرآن بولیا جدوں جناب صدیق دی گواہی دی باری آئی رب دے قرآن نے گواہی دیتی ہے. جدوں صدیق ہے کائنات دی صداقت دی باری آئی اور جناب صدیقہ دی گواہی بھی رب نے قرآن چ دے دیتی ہے. میرے بھائی صدیق دی گواہی بھی خدا دیندا ہے تے صدیقہ دی گواہی بھی رب دا قرآن دیندا ہے. آؤ میرے بھائی قرآن دے نال محبت کیجئے, قرآن دے نال اپنا تعلق مضبوط کیجئے, قرآن واسطے کھڑے ہو جائیے, دین اسلام واسطے وقت دی قربانی دیجئے. اللہ اکبر اللہ. میں بڑی محبت دے نال عرض کردا جاواں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں. کیوں جی قرآن نال بہتا پیار کرو گے نا انشاءاللہ. اور اسی ہونا آدھائے قرآن تک پیغام دینا چاہنے ہیں. آج پورے ملک دے اندر علماء نے قرآن دی عظمت دفاع دے لوگاں نو میرے بھائی خیالات دا اظہار سنایا. آئیے قرآن دے نال محبت دا اظہار کیجئے. مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں. کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رب نے ملائیاں ملاراں. اے قرآن نو جنہ سینے لایا نبی نال رب نے ملائیاں مزاراں. اور قرآن دی عظمتوں قربان جاواں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل پیارے تو صدقے. میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل پیارے تو صدقے. جے قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں. جے قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں. اللہ رب العالمین نے فرمایا وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ ذُكِّرَ بِآيَاتِ رَبِّهِ ثُمَّ أَعْرَضَ عَنْهَا إِنَّا مِنَ الْمُجْرِمِينَ مُنْتَقِمُونَ. اللہ فرماندے نے اس تو بڑا ظالم کون ہے کہ جڑا قرآن دی اہانت کرے اعراض کرے اور اس دی
عزت حرمت تے ڈاکہ ڈالے، اللہ فرماتے نے میں انہاں مجرماں تو انتقام لواں گا۔ اور اللہ فرماتے نے فتنیاں دے خلاف کھڑے ہو جاؤ، آواز ریکارڈ کرواؤ، اپنی محبت دا اظہار کرو۔ اور اس واسطے آج پورے ملک دے اندر حضرت الامیر پروفیسر علامہ ساجد میر حافظہ اللہ تعالی امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان، انہاں دی قول تے انہاں دیاں ہدایات تے احکامات دے مطابق پورے ملک دے اندر ہر شہر دے اندر حرمت قرآن احتجاجی مظاہرے ہو رہے نے، اور او دے اندر انشاءاللہ اج فیصل آباد ضلع کونسل چوک تو لے کے گھنٹہ گھر چوک تک ایک مختصر جہا انشاءاللہ پروگرام ہوئے گا۔ بعد نماز جمعہ باہر گاڑی بھی موجود ہے، محترم حاجی صاحب انہاں دی گاڑی بھی موجود ہے، اور باہر اور دوست و احباب دی بائک سواریاں موجود نے۔ انشاءاللہ نوجوانان تانوں لے کے جان گے، یوتھ فورس دے جتنے بھی احباب نے، بھائی عابد رفیق صاحب او تواڈے کول آئے نے۔ اس واسطے میں پوری مسجد نو گزارش کراں گا کہ اگر انتہائی کوئی ضروری کم نہیں، اگر عذر نہیں تے پھر ہر بندہ جائے، ہر نوجوان جائے، ہر شخص جائے، اسلام دے واسطے جائے، اپنے قائدین علماء کرام دی گفتگو سنو، اور ایک قرآن انشاءاللہ شرد دن ساڑھے لئی باعث سفارش ہوئے گا۔ اس واسطے دردمندانہ محبت دے نال اے گزارش سے والے نال میں آج خطبے دیاں گزارشات پیش کیتیاں نے۔ میں نے امید ہے انشاءاللہ تسی محبت دا اظہار فرماؤ گے۔ اللہ رب العالمین ساڈی اے محبت مقبول فرمائے، اور حشر دیاڑے اللہ سانو قرآن دا دفاع کرنے والے اچ کھڑا فرمائے۔ ھذا ما عندی واللہ عالم۔